5 شعبان المعظم امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ دی ولادت دا دن 5 شعبان المعظم نو وہ شہزادہ دنیا دے اتے آیا جن نے آ کے اسلام دا چڈا سر بلند کیتا 5 شعبان المعظم نو میرا وہ امام دنیا دے اتے آیا جدے متعلق میرے آقا نے فرمایا حسین منی وانا من الحسین 5 شعبان المعظم نو میرے آقا دا وہ نواسا دنیا دے اتے آیا جدے متعلق حضور نے فرمایا ہے جنتی نوجوانہ دا سردار ہے 5 شعبان المعظم نو میرے آقا حسین دنیا دے اتے آئے اور خوشیاں منائیاں گئیاں کائنات دے اندر مٹھائیاں تقسیم کیتیاں گئیاں علی دے گھر محمد دا بیٹا پیدا ہو گیا 5 شعبان المعظم نو گھر علی دے حسین آ گئے آقا حسین رضی اللہ تعالیٰ عنہ تشریف لے کے آئے تو میرے کریم آقا علیہ السلام نے آپ دا نام رکھیا حضور نے آپ نو گڑتی دیتی اور میرے کریم آقا علیہ السلام آپ دی گردن تو بوسا لگ دے ہوں سن تو کسی نے پوچھا حضور وجہ کی ہے چہرہ چومیا جاندہ ہے متھے تو بوسا لیا جاندہ ہے لبا تو بوسا لیا جاندہ ہے تسی حسین دی گردن کیوں چوم دے جے تو میرے آقا نے فرمایا ایک وقت آئے گا اس گردن نو میرا پتر حسین میرے اسلام دی خاطر قربان کرے سبحان اللہ اس گردن نو میرا پتر حسین میرے دین دی سر بلندی واسطے قربان کرے گا میں اس واسطے گردن تو بوسا لینا وا پیا اور جس وقت میرا پتر حسین شہید ہو جائے گا پھر اللہ تعالیٰ ہر پاسے اسلام دا پرچم سر بلند فرمائے گا سبحان اللہ 5 شعبان المعظم اس مہینے دی 5 تاریخ نو امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ دی ولادت باسعادت